سڑ گیا اوئے۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہن مینوں کوئی گل دس دیو کہ کیویں سارے تھلے منہ سٹ کے بیٹھے او؟ او چاچا ڈر نہ، میں تیرا بھتریا ہاں، کوئی کتا نہیں۔ چاچا ڈر گیا، چاچا ڈر گیا۔ چاچا ڈر گیا۔ ڈر گیا، ڈر گیا۔ دل تاں میرا ایویں پیا کردا بھئی کھلا لواں لاہ تے تیرے ہینڈل تے مچھاں آلیا۔ آ توں بڑا کمینہ بندہ نہیں بننا توں۔ اوئے چاچا، اسی تیرے نال لاڈیاں کھیڈدے پئے آں۔ اسی تینوں کی آکھیا؟ اوئے ساڈا چاچا گھٹ ہے تے ساڈا بیلتڑی زیادہ ہے۔ بیلی آلی تے گل ایویں، او کمینیو، کوئی حیا وی کیتا کرو۔ اوئے اسی تیرا حیا کی کریے چاچا ابو؟ اوئے ہک توں ہی تاں ساڈا سجن ہے جیندے نال اسی ہاسا مذاق کر لینے، باہر کر کے اسی دند آپدے بھناونے۔ آ کیا اوئے؟ اوئے امریکہ دے نمائشی کھچر آ۔ اوئے ذلیل دے بچے اوئے، اوئے میں تہاڈی وجہ توں تاں میں شادی نہیں کرانا۔ او شادی توں کیوں نہیں کروانا ہے؟ او تیرے وچ کیہہ دی کمی ہے؟ او واپڈا دے کھمبے جیڈا تیرا قد ہے چاچا۔ اسی نہیں چاہندے توں ساری زندگی ایویں لگا وتیں، تینوں لوکی آکھنا ہووے جاندا پیا چھڑا چاچا۔ اوئے اسی آہنے آں شادی کروا لے، میں تے پوترا تیرے جوگا سوہنا جیہا رشتہ لبھنے آں۔ ہاں ہاں، او چاچا سفیدا، او ساڈے آکھے لگ جا، جیویں اسی آہندے پئے اوویں کر لا۔ نالے جیہڑے توں پاپڑ ویلیندا وا نا، سانوں پتہ لگا وا دا، اے نہ سوچیں کہ میں عاشقی وچ پیر رکھی کھڑا تے حالی تک کسے نوں پتہ نہیں لگا۔ سانوں پتہ لگ چکا، توں اج کل منظوراں نوں ہتھاں تے کیتی ونا ہے۔ او ذلیل دے بچیو، چلو بھجو۔ نہ، ایویں اسی نہیں بھجنا۔ پہلوں دس، جیہڑی گل میں کیتی ہے، کوڑی ہے کہ سچی ہے؟ اوئے بھوتنے آ کے سچی ہے کہ جھوٹی ہے؟ اوئے انہیں گنہگاراں اکھاں آپ ویکھیا۔ اوئے اپنا چاچا جیہڑا ہے نا، کالو کان پاٹے کولوں امرود لے کے اوہنوں پھاڑیاں کھواندا بیٹھا۔ ہیں؟ امروداں تک ہی گل اپڑی ودی ہے؟ ہاں۔ واہ چاچا واہ، توں تاں چنگا رنبہ رکھی کھلوتا ہے۔ چنگا رنبہ، تسی جاندے جے کہ نہیں یار، ذلیل دے بچیو۔ اے بھتریاں پچھے تے میں شادی نہیں کراندا پیا۔ میری تے جان ہی حاضر انہاں پچھے۔ کتے۔ او بھوتنا ججا۔ خیر جے؟ بھوتنا ججا کدے؟ تمیز ہوندی کہ کسے دے گھر آون دی؟ توں تاں دروازہ بھنن لگ پیا جیویں اسی تہاڈی چوری کر لئی اے۔ اماں جی، چوری کر نہیں لئی، چوری ساڈی ہو گئی ہے۔ وے میرا پتر، جے تہاڈی چوری ہوئی اے تے چوراں نوں پھڑو، ساڈے گھر تہاڈا کی کم اے؟ اوئے اماں، اساں چوراں دے گھر ہی آئے کھلے آں۔ اوئے میں مر گئی، دروئی خدا دی۔ وے کمینیا، ایہدا ایہہ مطلب ہویا کہ اسی نونہہ سس چوری کرنیاں واں؟ تسی چور نہیں جے، جگا تے اوہدا پتریر بھوتنا چور نیں۔ اوہ ساڈے دو لیلے چڈ لیائے نیں۔ توبہ، توبہ۔ وے میرا پتر، تیرا دماغ تاں نہیں خراب ہو گیا؟ او میرے پتر چوری نہیں کیتی اے۔ میرے پتر نوں اس طرح دی عادت نہیں اے، نہ میں اس طرح دی تربیت دتی اے اپنے پت نوں کہ توں لوکاں دیاں چوریاں کر۔ اوئے اوندا ہاسے مذاق والی طبیعت اے، او آہندے سوائے چاچے توں نا کدی کسے دے گھرے نہیں گئے، کدی کسے دی چیز نہیں چکی، بلکہ چاچے دے گھرے وی جاون تے پچھ کے چیز اوہدے کولوں لیندے نیں۔ تے توں ایڈی وڈی گل کر دتی، میرے پت نوں چور بنائی کھلوتا۔ میرے پتر نے چوری کیتی نوں 100 سال وی نکل آئی تے میاں مایا جرمانہ بھرساں۔ دو مجھاں دواں گے، دو لیلیاں دے بجائے۔ ایہہ چور بن گئے نیں۔ شام نوں ایہہ گل ہوسی ڈیرے تے، تے شامی تسی ڈیرے تے آنا۔ چلو، چنگا۔ لے، ڈیرے تے آنا۔ سانوں ڈر کوئی نہیں، سانوں بھاویں چار ڈیرے تے بلا نا، تے جگے دی ماں تے جگا ضرور آسن، کیونکہ میرا پتر صاف ہے، اوہ چور نہیں ہے تے نہ پوترا چور ہے۔ شامی فیر آ جائیں ڈیرے۔ چل۔ آئے وڈے آن چوریاں الزام لاون والے، کھچاں نہیں جانا۔ آ رہیا تے۔ پتریر، ایہہ کی چکر اے؟ کوئی سمجھا تاں سہی۔ او بھوتنیا، او صبر کر، دل دے اُتے ہتھ رکھ لے۔ اوئے، او ایتھے ای آوندا ای۔ نہ جگیا، میں نہیں او مندا کہ چاچا ایتھے آوندا اے۔ جتنا آپاں اوندا انتظار کیتی بیٹھے آں نا، اوندا حق بندا ای، آ جاونا چاہیدا اے۔ اوئے بھوتنیا، او کیوں کاہل پائی کھلوتا ایں؟ او چاچا اپنا پہلے دن توں حقہ بڑا بلدا اے۔ ہاں۔ تے کسے ڈھاری تے بلدا بیٹھا سی، تے ہنے آ جاندا اے۔ ہلا، ہلا۔ او میری جان، او صبر تے کر، او کملیا، میں امب کولوں پہنچدا پیا۔ او بھوتنیا، ہاں۔ او سنی ای گل، اونوں پیا آہندا اے، میں امب دے بوٹے کول پہنچیا کھڑا۔ ایہہ چاچے ہوراں نوں ایہہ نہیں پتا بھئی دو جیہڑے نیں آڑو، او امب تے پہلے ای موجود اے۔ ہاں، ایہہ گل اے۔ نہیں، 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 نہیں۔ میں جھوٹ کدے نہیں بولدا۔ میں امب دے، ہیں؟ اے ہاں یار، امب دے تھلے کھڑا۔ نہیں، نہیں، نہیں۔ او یار، اک منٹ، میری تے سن لے، اک منٹ تے سن لے۔ اک تاں پتہ نہیں رناں دی فطرت کی ہوندی۔ او یار میری جان، میری گل تاں سن لے۔ اوئے ہاں، او ایہہ گل تے میں بھونکی جانا، توں میری سندی نہیں پئی ایں۔ ہاں، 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 بالکل، بالکل، بالکل۔ ٹھیک اے۔ اچھا، میری گل سن، پچھاں تینوں کوئی پریشانی نہیں دیندا، تینوں کسے شے دی کمی آون دتی اے؟ او صدقے جاواں۔ توں کمی آون ہی نہیں او دیندا، کیونکہ چاچا جی ساڈا ہویا۔ جے ماڑی موٹی آ گئی تے اسی پوری کر دیساں تیرے بتریے ہتھ۔ مر گئی اس تھاں تے۔ او بھوڑیاں شکلاں والیو، او میرا کی گناہ اے؟ او کیوں تسی مینوں ذلیل کیتی کھڑے بوڑھے بندے نوں پچھلے بھارے؟ اوئے، اساں تینوں کی ذلیل کرنا اے؟ اوئے بھائی چاچا، اک توں تے دوآ گو والا لاچا۔ اوئے دس، اوئے کی کم کرنا اے؟ اساں دوواں تینوں کیوں ماریا بھلا چھاپا؟ او بھوتنیا، او پترا، توں ای اینوں سمجھا چا۔ او کیوں میرے پچھے ہتھ دھو تے پے کھلوتے جے؟ توں سانوں سدھی سدھی دس چا، توں کی فلم چلائی بنا؟ تے اسی تیرے مگر ہتھ دھو کے نہیں پمدے۔ تے نالے تینوں اسی وی آکھی بھونکی جانے آں، توں شادی کر لا۔ تے کیوں نہیں او کریندا پیا چاچا جی؟ او چاچا ہن بول۔ او کیندے نال فون تے لگیا کھلوتا ایں؟ او تینوں ساڈے دادے دی قسم اے۔ او بوریو، او مجبور کر دتا جے۔ او دادے دی قسم پا تے۔ او جدی میں کدے وی نہیں سنی۔ تاں مڑ سکھ نال ای تاں ودا نا۔ اگوں اگوں توں ایں، مگر مگر اسی آں۔ لگدا ایویں جیویں اوجھری مگر کتے لگے پھردے۔ دُر دُر، ذلیل دے بچے نہ ہوون تاں۔ چاچا، تینوں میری قسم اے، ویکھ لا، تیرا میں کیڈا پیارا بھتریا آں۔ توں مینوں صحیح صحیح دس چا، ایہہ فون تے کیندے نال گلاں کرینا؟ او یار، تسی میری سنو۔ او میری جان چھڈو چا۔ او تہانوں خدا دا واسطہ ای۔ او جاؤ، مگروں لہہ جاؤ۔ چاچا جان کوئی نہیں چھڈنی جنا چر سانوں گل دا نہ پتہ لگیا۔ بھوتنے نال مکا رولا، کیویں مکانا؟ رولا میں کی مکاونا، رولا چاچے مکاونا۔ اوئے آ ویکھ لا، تیرے اگوں میں ہتھ بنھی کھلوتا۔ او تینوں میری دادی دی قسم جیہڑی ایکسیڈنٹ وچ ماری گئی اے۔ او صحیح صحیح دس چا، ایہہ کیندے نال پیار محبت چلائی بنا ایں؟ سنو مڑ میرے کول۔ ہاں، ہاں، سنا، سنا۔ شاباش۔ شاباش، گیڑ کم نوں، گیڑ ڈھلا نہ پاؤ چاچا۔ گیڑ گیڑ تے کچھ لگدے آ۔ کچھ وی نہیں ہیگا، کچھ وی نہیں ہیگا۔ ہو جا، ہو جا، میں سمجھی کھلوتا۔ ہاں۔ چاچا، پورا او سامنے چل۔ چل۔ آ جا۔ چل، چل۔ اوئے ہن مینوں کوئی گل دس دیو کہ کیویں سارے تھلے منہ سٹ کے بیٹھے ہو؟ سندری دس۔ چٹکی توں دس چا۔ بٹیرے دسیں کی گل اے؟ باؤ، توں دس۔ اماں، گل ویسے جیہڑی اے نا، سوچن آلی اے۔ او بھرجائی، گل سوچن آلی وی اے تے ویکھن آلی وی اے۔ اماں، توں پوری فیملی دے وچ وڈی ایں، تاں گلوں میں سندری نوں، چٹکی نوں تے بٹیرے نوں لے کے آیا وی جا کے اماں نوں گل کریے۔ اوئے، گل دا ہن فیصلہ توں ہی کرنا اے، انہاں دوواں نوں سمجھا۔ اماں، تلے سر نہ سٹ۔ اوئے، اساں جو تیرے ول آئے آں تے اس گل دا کوئی حل کڈھ۔ اماں، سندری وی صحیح کہہ رہی ہیگی اے۔ ہن جیہڑا اے نا سروں پانی لنگھ گیا اے۔ دو تن اپنے گھر وی الاہمے آئے نیں تے جگے نوں ہن سمجھانا پینا ای اے تے نال بھوتنے نوں وی۔ ہور تے ہور رہ گئی آ ہاف دنیا دی انہاں مندری چا۔ اوئے بس! بکواس کیتی جاندے ساریاں دی، میں سن سن کے تنگ آ گئی آں۔ ہن تسی ٹینشن نہ لوو، جگا جانے، بھوتنا جانے تے میرا کم جانے۔ کوئی بندہ نہ بولے، چپ کر کے گھر چلے جاؤ۔ اچھا اماں۔ ہاں۔ چل۔ لا جو سندری، ہن اماں دے کناں تک گل پہنچ گئی۔ اماں ہن اس گل دا فیصلہ کر دیسی۔ ٹھیک ہو گئی، جے نہ فیصلہ ہویا تے فیر مڑ میں اٹل فیصلہ کراں گی۔ بختاور، مینوں آہندے نیں، فیصلہ کیویں نہ ہووے، جگے دا تاں پیو وی من جائے گا۔ ٹھیک ہو گئی۔ چلو، چلو۔ اماں، فیصلہ جدوں وی کرے نا، مینوں فون تے دس دے۔ میں تینوں پہلے دو دن منگا لے۔ ہاں، چنگا۔ دفع ہو جا توں جے موڈھے والا۔ اماں، میں وی گھر جاواں ہن۔ ادھر، ادھر اندر مار، ادھر، ادھر، چل، میں چاہ پکا کے دے۔ اجے گرم ہے۔ 10 منٹ اکھ لا نا، اینوں رکھنا ایتھے، ٹھنڈی ہو جاسی۔ یا ٹھنڈیاں ہوندیاں مڑ اٹھی تے کھڑساں۔ تتیاں ہی نیں۔ تتیاں تے تینوں میں آکھیا کھا یکدم۔ چاچا، اپنا مٹھا کیڈا تیز کھادا، مٹھیاں بڑیاں ہی نیں۔ کوئی گل نہیں، ایہناں دا بیڑا ہن آپاں کراں گے۔ اوئے چاچا کی آہندا ہے؟ ایہہ آہندا مینوں وی سیویاں دیو، کلے کلے کھاندے پئے نیں۔ میں تیسرا دے دیواں؟ اک چمچہ پھڑ کے دے چا، ایہنے پکائیاں نیں، آپاں کیہڑی پہلوں پکائی بیٹھے آں۔ چلو ٹھیک ہے۔ او چاچا، کی ہویا ای؟ اوئے اتلا جانے۔ اوئے ہتھ پھڑی کھلوتا ایں۔ او اتلا جانے۔ اوئے اتلا تاں جانے ہی جانے، پر تینوں کی ہویا اے؟ او اتلا جانے۔ اوئے اتلے بھنوئیے تے سارا کجھ پائی جاندے نیں، کوئی تھلے والے توں پچھ لو، وی میرے نال کھاندا رہیا اے۔ ہائے۔ اوئے ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔